مارنا اے۔ تن پھیرے سدھے تے چار پھیرے پٹھے۔ پہلاں تساں بڈھے دا ای کرنا اے۔ تے کھڈا ای تساں ناشتے دی تیار کرنا، تہاڈی مہربانی۔ سانوں رات ککڑیاں دا کھڈا خراب کر چھڑیا۔ ککڑیاں دا سین سارا خراب کر چھڑیا۔ کجھ دشمنی کردیاں نیں ککڑیاں۔ ایہہ نظر آ رہی اے، ایہہ۔ ہن پتہ ای گل سن لے ذرا۔ السلام علیکم رحمت اللہ۔ راتیں بلیاں نے بڑا ستایا، بلیاں نے بیوں بیوں کر کے بلیاں نے ترلے بھرے لئے نیں تاں ککڑیاں کھائیے، پر ککڑیاں اساں کھان نئیں دتیاں۔ رات اسیں جاگ کے ککڑیاں دا پہرا دتا پورا۔ تے سویرے سویرے اسیں آ گئے آں مستری صاحب کول، تے مستری صاحب دا ترلا ماریا کہ مستری صاحب، نماز توں بعد ناشتہ پہلاں تساں بڈھے دا ای کرنا اے۔ تے کھڈا ای تساں ناشتے دی تیار کرنا، تہاڈی مہربانی۔ جوڑا مستریاں دے نیں لگ کے تے سانوں کھڈا تیار کر کے دتا تے آپ وی جوڑا مستریاں دا۔ ایہنے جناب کھڈے دی ہن بھتی لا رہے نیں، آخری مراحل چ نیں تے ساڈی وی جان سوکھی ہوئے گی، اسیں وی سکون نال ہن چل کے ناشتہ کراں گے۔ بلیاں دا اس کھڈے دا ایہہ بڑا فائدہ اے کہ ایہنوں آہ جناب جالی جولی کوئی نئیں لائی، جالی گل جاندی اے بارشاں نال۔ بارشاں نال جالی جاندی اے گل، تے جیہڑا اصل شاہکار بنان والا مستری کاریگر اے نا، اوہ جے اوہ دکان دے اندر، اوہ لبھن ڈیا کوئی کل کل ساڈے واسطے، سانوں کل ٹھوک کے دے گا۔ تے دوسرا کاریگر دا شاگرد خاص ایہہ وے۔ ایہہ دوویں استاد شاگرد لگے ہوئے نیں دبا دب، تے مینوں لگدا کہ کم گیا مک، تے ہن سانوں ایہناں نے پاس کرانا اے۔ تے جے شاگرداں وچ آئیے گا یا نئیں؟ شاگرد نے وچ آ ای جانا کھڈے دے۔ کہنا دھوں دتا، ہجے تینوں دھوں دتا ای نئیں آ۔ ایہہ پھسدا کیوں؟ نئیں پھسے گا۔ نئیں پھسے گا؟ نئیں پھس۔ پھس کے ایہنے جانا کتھے؟ فیر پھڑ دے ٹٹی ماری تے فیر اوہ کی ہوندے نیں؟ یار، آہ کلیاں کمزوری اٹھ گئی۔ کیسا پھڑو؟ کمزوری اٹھ گئی۔ کیسا پھڑو، کیسا؟ یہ نہ پھڑ۔ اوئے، برشا، برشا، برشا مار دتا اے۔ بس کرو، رہن دے جے سارا ای۔ جھل بہت پے جانی اس طرح۔ نئیں رہ گئی، کجھ کیتی دراصل۔ جلدی کجھ ہو گئی۔ بس ہو گیا، بس ہو گیا۔ A1 ہو گیا۔ بس پھسے، دستی گھر وال پھسے نہ بس۔ پھسے نہ۔ دراصل کجھ کر رہی اے۔ پھسے نہ بس۔ تے وچ پورے کل لائے تے چاڑھے برنجی دے۔ ٹھیک اے، ٹھیک اے، ایتھے ٹھیک اے۔ یار، ایہنوں کھڑیا کر، ہاں ویکھیں میں لڑدا۔ چلو، چلو، تھاں کرو، تھاں کرو۔ کل تے لا، پیچ لا کھڑے نیں ساڈے قبضیاں دے۔ چارے پنجے۔ یار، تہاڈے تسیں لگ نئیں۔ ہور وی کجھ کم کرو ایہدا۔ ایہنوں پڑیاں لاؤ، اوہ رکھن واسطے۔ چل بھائی، ایہنوں سدھا کرو تے ول کے وچ وکھا بھائی، بھا۔ سدھا کرو، سدھا کر، ہاں بھائی۔ سدھا کرو ایہہ بھائی۔ چل، ایہہ وچ وڑ۔ ہاں جی، لے جائیے۔ اے سی 9-10 وجے آ جاندا پھر ایدھر۔ ایدھروں لنگھنا ہوندا۔ کیہڑی گوڈی ہن بنانی؟ اوہ نئیں لگنی۔ چکی۔ اوہ نئیں لگنی۔ اوہ کی کرنی اے لا کے؟ آہ کنڈی لگ گئی اے۔ نئیں یار، اوہ چٹکی جیہڑی ہوندی اے، جیہدے نال کھلے نہ آٹومیٹک، اگے بندہ کر چھڈدا دیسی طریقے دی۔ ایہدا لاک اے، ایہہ توں نئیں وار کے دینا اے۔ پر ساڈا کھڈے توں نئیں وارنا اے۔ تن پھیرے سدھے تے چار پھیرے پٹھے۔ لو جی، ایہہ کھڈے دا لاک دے رہیا بندہ۔ چلو، ایہہ چک۔ ہاں، ہاں، گل کیہڑی اے؟ کھلایا، گل سن لو۔ بابا جی، اے بابا جی۔ کتھے رکھنا جے؟ کتھے رکھنا ہے؟ او اوتھے رکھو، او دیکھو۔ اب سانوں رات ککڑیاں دا کھڈا خراب کر چھڑیا، ککڑیاں دا سین سارا خراب کر چھڑیا۔ ایتھے رکھ کے، سیٹ کر کے، صفائی ستھرائی کر کے تے فیر جناب من گل انج ہے کہ ایہہ ویکھیا، تسی ویکھن ڈئے ہو نا، ایہہ معاملہ کیویں وچارا ہے نا، ککڑاں نے سارا نا، رات اسیں بڑا اوکھی کڈھی آ۔ ویکھیا سارا سسٹم خراب ہویا پیا۔ بلی جیہڑی ایہدے دوالے دوالے دوڑ دوڑ کے آؤندی۔ اک ککڑی ایہہ تھلے آ، ایہہ آپس چ دشمنی کردیاں نیں ککڑیاں۔ ایہہ نظر آ رہی اے، ایہہ آ رہی نظر، ایہہ ویکھ لو تہاڈے سامنے جے۔ آہ کگلی، ایہہ پھردی، ایہہ ایہدے وچ ہاں ڈکی جے۔ صحیح اے نا؟ ہاں جی۔ بٹے دے اتے رکھنا اے۔ اک پاسے دا وٹا رہ گیا۔ اچھا، کہاں سدھا وٹا؟ کیہڑا وٹا؟ وٹے نوں سدھا کر لیندے آں۔ لے بئی دوستا، کھڈے the position کر دتی ایہناں نے سیٹ میٹ۔ تے ہن دوسرا معاملہ کی، ایتھے ای ایہہ دوالے ہوئے نیں جوان۔ کڈھ لو بھائی۔ ایہہ مرغی تے مرغا دوواں جیاں نے بڑی سانوں آواجائی دتی سی۔ پھڑ اپنی ککڑی۔ ککڑی انڈا دیندی اے نا، اوئے، اودھر چیک کر لو۔ اودھر سامنے ویکھ، ہاں، سامنے ویکھ کے دس نا۔ ایہہ پتہ پچھے باہر نکل گیا۔ کالی، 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 کالی۔ ایہہ میرا ککڑ جے۔ کالا انڈا نہیں جے دیندی جی، بڑا سوہنا انڈا دیندی جی۔ ایہہ کہ نہیں فیر سوہنا لگدا کہ نہیں؟ ہیں؟ کڈا سوہنا لگدا۔ ہن نا تہانوں نویں گھر وچ شفٹ کرن لگے آں۔ ٹھیک اے؟ تے چلو ہن چلیے۔ تینوں کی ہویا نی؟ تیری اک واری لت ٹٹی۔ چل، توں لیا۔ پریشان نہیں ہونا۔ نیو ہاؤس اے۔ لو سجنو بیلیو دوستو، ساڈی ویڈیو اچھی لگی، سانوں لائک کرو۔ لو بھائی دوستو، اج دی تہاڈے نال شیئر کیتی اسی ویڈیو مرغیاں دا کھڈا، ٹھیک اے، دیسی طریقے نال، پرانا ترکھان، پرانا بھرائی تے پرانا مستری، اوہدے بابے دی یادگار اساں بنوائی اے۔ تے ککڑ ہن وچ جیہڑے نیں کوکو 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 کرن ڈئے نیں، جگہ بدلن دی وجہ نال۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھنا، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا، ساڈے حق اندر دعا کرنی اے۔ تے امتیاز علی سنگی نوں یاداں چ یاد رکھنا اے، راتی دن یاد رکھنا اے۔ ٹھیک اے، السلام علیکم، اللہ نگہبان۔